ادعوہم لآبائہم، اللہ پاک فرمیندے تساں جیڑا جیندا پتر ہوئے نا، اہم مسئلہ ہے، جیڑا جیندا پتر ہوئے نا ہوں کو ہوں دے نال سڈو ہووا اقسط عند اللہ، اللہ کو ڈاڈھا پیارا ہے۔ اے قرآن چے رب فرمیندے میں این گال تے ڈاڈھا راضی ہاں۔ اپنے پیو کو چھوڑ دے بے کو آ کے اے میرا پیو ہے، نبی کریم علیہ السلام ارشاد فرمیندے اللہ جنت دی خوشبو ہی حرام کر دے۔ میں جڑا آپ دے پیو کو چھوڑ دے بے کو پیو بڑھاوے، نبی کریم علیہ السلام ارشاد فرمائیں ہوں تے اللہ دی لعنت ہے، فرشتاں دی لعنت ہے، لوگیں دی لعنت ہے، حتیٰ کہ جنت بھی ہوں تے حرام ہے، جہنم واجب ہے۔ لیکن ایک بندہ وہ دیتا نشائی دیاں وہ تساں کھلا ہے نا مسجد ہے وہ وجہ سڑیں وہ آدھے کاری سڑیں دے یا کالی سڑیں دے، ٹیک ٹوک رہا پتہ چل گیا انہوں کو دریل میں اجاگری تھی گئے، وہ آدھے ابا ہی ساڑا نہ کھندے جا کہیں دا ہی نہ کھنے کاری یا کالی سڑیں دے، آدھے تو ابا ہی ساڑا وہ خدا واسطے ہوں سارے نوجوانوں کو لگے پہ ہوں دی آواز آپ دی آواز بھارتے آپ دی شکل آپ دی ویڈیو بناتے آواز وہ وچ فٹ کر دیں وہ والا اشارہ دیں وہ آدھے ابا ہی ساڑا، جبکہ نبی سی فرمائیں جنت دی خوشبو بھی حرام ہے، فرمایا فرشتیاں دی لعنت ہے، اللہ دی لعنت ہے۔ نبی کریم علیہ السلام ارشاد فرمائیں جڑا بندہ آپ دے پیو دے علاوہ کئی بے کو پیو چا سدے جنت دی خوشبو بھی حرام ہے۔ سادے نوجوانے کیا تھی گئے وہ ایک چندری دا پتر مشہور جو تھی گئے نشائی مشہور تھی انہیں پچھو پائے گئے گھر تک پجا ہے اے نہیں دے شریعت دے ورکے پہ پڑھی نن اصلا شریعت کو کانڈ کی دکھنے بس ٹھیک ہے گہرا پیو ہی ساڑا رب خود اعلان فرمائیں دے آپ دے پیو نالوں دے پیو دا نام سدو رب خوش تھی دے نبی سی وعید فرمائیے فرمائے خبردار ہوں دے پیو دے علاقے بیعت نہ سدو جڑا آپ دے پیو کو چھوڑ دے پیا پیو بڑھاوے جنت دی خوشبو حرام ہے۔ سارے نوجوان ٹک ٹو کر پیار نال کوئی آکھے جانا پتر اور ہاں او جائز ہے وہ حقیقی نہیں ہوتا مجازی ہوتے شفقت راحت کر کے بڑا چاچا دادا آکھے میرا پتر ہو رہا چاچا آکھے پتر ہو رہا میری دھی ہو رہا اے شفقت ہے اے جائز ہے حقیقتاً جڑا پیو ہے وہ حقیقی وہ پیو ہے چاہتے کالم دے گھنو جے اگر سن گود گی دے نا بال ان کو پلیں دے پے وے ان کو اگر دودھ پلا دی تے سن رضائی پتر بن گئے ان دا دل نہ لکھ سو جیڑا ہی نہ ہو سی نہ ان دے پیو دا لکھ سو آپ دا نام نہیں لکھ سکدے آپ دا نام نہیں لکھ سکدے بھاویں سخیر پلائے تے بھاویں نہیں پلایا ایویں گود گھینا ہے پالی پیو خرچ کرو تو کو ثواب مل سی یتیم شفقت دا ہاتھ رکھے وے ثواب مل سی لیکن پیو دا نام ہوندا جائے ہن کیونکہ ان دی شریعت تھیں ان دے اوتے لاگو تھی سی اولا بیاں بھیڑی براں حصہ مل سی نہ مل سی ہوندا ہے جیڑا بندہ پیدا تے جیندے نطفے وچ ہی گل تے عدت رکھی گئی 3 مہینے تے جڑے مئی اگر طلاق تھی ونے نا 3 مہینے ان عدت جو بھی او بعد اگر بچہ یا بچی پیدا تھی سی تا ہوندا نطفہ سی جیندے کول دی طلاق تھی ہے جے نہ تھیا تا ول او جیندے نال نکاح کرے سی والو بعد دی او 2 ڈی دے بعد او نکاح چا کرے تے نطفہ ہوئے پہلے دا وہ شراکت تھی ویسی بولو کہنا سڑی سی اوندا یا ایندا این وجہ کرو شریعت نے ہر چیز طور دے سامنے کر رکھی ہے اے مذاق نہیں جو سا مذاق بنا کر چلو بیٹی کے تو جڑے نکاح تے کرو چل بھی کام چل گیا نہیں اے اس واسطے جیندا نا جیڑا جیندا پترے اون دے نال سدو اویں سدے سو آپاں کو ثواب رب بھی آدھے اے ہوا اقسط عند اللہ میں بھی خوش تھی نا اور نبی سی خوش تھی سن جے اگر این نہ کیتو سے چل بھائی جو مجھ والا کم دیا کھڑے بس ول آپاں غرق تھی سو تے جے تک اون دی جے تک وائس چل سی او تک ذلیل تھی سے تو تھی سے السلام سبحان اللہ پچھوں صف پہلی ہے دوستوں